بڑا خوبصورت تے بھرواں کلام پیش کردے نیں۔ حاجی صاحب، آکھو ڈاڈھیاں نال ولپیاں دے، میری صاحب کڈھیپے کڈھ گئی۔ کیا بات ہے، کیا بات۔ آکھو ڈاڈھیاں نال ولپیاں دے، میری سیت کڈھیپے کڈھ گئی۔ ارمان اے جیندیاں راہواں تے، میری رت البیلی ہٹ گئی۔ واہ واہ۔ مخمور او ہستی غرضاں دی، دو چار دیہاڑے کڈھ گئی۔ مڑ صدقہ کہیندیاں بختاں دا، اکا سر مجبور دا وڈھ گئی۔ جناب، میں دعوت دیساں بھئی حق نواز کاشف۔ تاڑیاں جی، تاڑیاں۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں اجازت چاہوں استاد محترم، استاد ندیم لارا صاحب توں۔ میں حکم آہی بھائی جہانگیر صاحب دا، ہک جہانگیر ہی نہیں، دو جہانگیر ہن۔ دوئے جہانگیر دا تاڑیاں۔ قسمت ساڈے استاد دی، مغلیہ خاندان وچ ہک جہانگیر ہے، ساڈے استاد مطلب دو جہانگیر۔ کہ تاج صاحب آکھے وڈی خوشی ہے تاج دے اجڑن دی، جیہڑی تئیں تصدیق ہو گئی۔ بزم نالوں سانوں ایہہ خوشی آئی ڈاڈھی ہے، جیہڑا ساڈا بھرا ریاض احمد سانوں اج نظر آ گیا۔ ہاں، ریاض احمد ناں دی تاڑی۔ سن 2015 دے مشاعرے تے ملاقات ہوئی آہی۔ توں سٹیج تے اج ملاقات 10 سالاں بعد ہوندی۔ بالکل اسے طرح۔ شعر بہت اچھا، پر خرید کے لے آؤنا پوندا مشاعرے، پتہ نہیں کیا بندا۔ کہ یا خدا، یا خدا، ہر کوئی اپنے مزاج دے مطابق پڑھسی۔ یا خدا، یا خدا، ساڈی سن التجا، حق دا راہ چا وکھا جو سیاہ کار ہیں۔ یا خدا، یا خدا، ساڈی سن التجا، حق دا راہ چا وکھا جو سیاہ کار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے، اسی حد توں زیادہ گناہگار ہیں۔ کہ سانوں بالکل شریعت دا کوئی علم نہیں، باقی ہک ہک زمانے دا کم یاد ہے، ہوئی جنازے دی اج تائیں دعا یاد نہیں، ویسے شاعری دی ہر ہک نظم یاد ہے۔ کہ سانوں بالکل شریعت دا کوئی علم نہیں، حاجی صاحب، کہ باقی ہک ہک زمانے دا کم یاد ہے، ہوئی جنازے دی اج تائیں دعا یاد نہیں، ویسے شاعری دی ہر ہک نظم یاد ہے۔ تے سانوں غسل دے فرضاں دا کوئی علم نہیں۔ سانوں گانے، موسیقی، فلم یاد ہے، یاد کوئی نہیں سانوں خدا دا غضب، سانوں دینہاں تے راتیں صنم یاد ہے۔ وسیع حد توں زیادہ ہے رحمت تیری، ہیں بندے تیرے پر خطا کار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے۔ کہ کیڈے مست آں اسی اپنی مستی دے وچ، سانوں ہر جا تے پچھدے بھرا بھل گئے۔ ساڈیاں بھیناں بے پردہ بازاراں دے وچ، سانوں غیرت تے شرم و حیا بھل گئے۔ اور ساڈی دھیاں نوں ساڈا حیا کوئی نہیں۔ اسی بالکل ہی خوف خدا بھل گئے۔ غلبہ مسلم تے انج دا کفر ودھ گیا ہے، اج مسلمان ازم مصطفیٰ بھل گئے۔ مسلماناں تے تیرا زوال آ گیا ہے، توں مومن بنا، اسی بدکار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے۔ ہک وچ سلسلہ چلیا ہے، او تہاڈے سامنے رکھنا کہ اے مسلمان کدے تیری غیرت گئی، اے مسلمان کدے تیری غیرت گئی، ذہن تیرا کدے اج پھرایا گیا، بھین تیری نوں سامنے بہا کے تیرے، تیرا شعری مقابلہ کرایا گیا۔ مہربانی۔ سن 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 سو، میں تہانوں سنا کے جاؤں۔ میں چپ کر کے بیٹھا رہتا، میں سنا کے جاؤں۔ میرے کول اک میسج ہے، میں تہاڈے کول پہنچانا ہے۔ کہ اے مسلمان کدے تیری غیرت گئی، ذہن تیرا کدے اج پھرایا گیا، بھین تیری نوں سامنے بہا کے کے تیرے، تیرا شعری مقابلہ کرایا گیا۔ اور ویکھ دولت تے مردہ ضمیر ہو گیا۔ بھاویں بھیناں نوں ساویں نچایا گیا، بھین بیٹھی بھراواں دے راہ ویہندی ہے، جینوں امریکہ دے وچ بند کرایا گیا۔ مہربانی، شکریہ، شکریہ۔ مولا توفیق دے، روندیاں بھیناں دے اج اسیں پردے سنبھالن دے حقدار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے، اسیں حد توں زیادہ گناہگار ہیں۔ کہ بابری مسجد تے لوک قبضے کافر دے سہی، لال مسجد نوں دس کیوں گرایا گیا؟ کہ بابری مسجد تے لوک قبضے کافر دے سہی، لال مسجد نوں دس کیوں گرایا گیا؟ جیں چا پیتا ہے ساڈے ترے بھراواں دا لہو، کیوں نہ رحمان نوں پھانسی چڑھایا گیا؟ جیں چا پیتا ہے ساڈے ترے بھراواں دا لہو، کیوں نہ رحمان نوں پھانسی چڑھایا گیا؟ نہیں یہود و نصاریٰ ساڈے خیر خواہ، جد حدیثاں دے وچ ایہہ بتایا گیا، جیں ہر جا نبی دی توہین کیتی ہے، اس امریکہ نوں سنگتی بنایا گیا۔ اس امریکہ نوں سنگتی بنایا گیا۔ سانوں لڑھیا بھراواں دا لہو گھل گیا ہے۔ تائیں کافر توں کھاندے ودے مار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے۔ مقطع ہے کہ نت پی کے شراباں تے مڑ مستیاں، اے شریعت دے حق وچ بسیرے ہی نہیں۔ نت پی کے شراباں تے مڑ مستیاں، اے شریعت دے حق وچ بسیرے ہی نہیں۔ ذرے ذرے دا ہک دینہہ حساب ہونا ہے، سدا راہنے میخانے تے ڈیرے ہی نہیں۔ جھوٹ چوری تے جا جا تے ہن چغلیاں، یاد سانوں قبر دے اندھیرے ہی نہیں۔ مڑ کے بنسی کاشف قیامت دے دینہہ، جے نبی سائیں چا آکھیا ہے میرے ہی نہیں۔ مہربانی، مہربانی۔ مڑ کے بنسی کاشف قیامت دے دینہہ، جے نبی سائیں چا آکھیا ہے میرے ہی نہیں۔ روز محشر نبی دی شفاعت ہو ونجے، نال رحمت تیری دے طلبگار ہیں۔ ربا معافی چا دے، ربا معافی چا دے، اسیں حد توں زیادہ گناہگار ہیں۔ شعر کہ سکھ نہ لدھا کدائیں دنیا داراں توں کوئی، مالی۔ سکھ نہ لدھا کدائیں دنیا داراں توں کوئی، دین داراں توں اج تائیں وچھوڑے نہ گئے۔ نال موڈھے تے سنت دا قاتل ودا ہے، سانگے قاتل دے نالوں وتروڑے نہ گئے۔ اور کیہڑا بندہ حقیقت نوں نہیں جاندا؟ تاں وی لگدے جو پیڑے نچوڑے نہ گئے۔ کیتی ودا ہاں کاشف میں بس درگزر، میتھوں مخلص منافق نکھوڑے نہ گئے۔ جیہڑے مقصد توں کیتا ہے پیدا خدا، ہولے ہولے او مقصد وسردے گئے۔ وأطیعوا اللہ وأطیعوا الرسول، متقی ہک وصیت کردے گئے۔ فرض روزے نمازاں توکل علی اللہ، انجے غفلت دے وچ گزردے گئے۔ کدے آدم دے پتراں دی داڑھی گئی، کدے حوا دی دھیاں دے پردے گئے۔ مہربانی۔ شکریہ۔ مہربانی۔ کہ قافلہ میری زندگی دا ہا ہمسفر، او یکدم جو ترٹا تے ہاف ہو گیا ہے۔ او یکدم جو ترٹا تے ہاف ہو گیا ہے۔ وڈے وڈے میرے نال سنگ رل گئے، نال میرے بڑا اختلاف ہو گیا ہے۔ ایہو جرم ہے جو سنت دا قاتل میں نہیں۔ ماں صاحب، ایہو جرم ہے جو سنت دا قاتل میں نہیں۔ داڑھی مناں میرے تائیں خلاف ہو گیا ہے۔ فائدہ پگڑی تے داڑھی دا ہویا بڑا، بھیڑی سنگتاں دا کھاتہ تاں صاف ہو گیا۔